وچ سانپ بھی ہیں انہاں وچ بچھو بھی ہیں میں پوچھیا اے جبریل جی میں آکھیا اے کون ہیں جنہاں دے پیٹ وچ سانپ بھی ہیں تے بچھو بھی ہیں جبریل آدایا کا تیری امت دے او لوگ ہیں جڑے سود کھاندے بھی ہن سود دیندے بھی ہن سن دے بیٹھے ہو کہ کہنا اللہ دا نائی وے سود کنے بچو سود دیو ہی نا سود کھاؤ ہی نا چٹنی نال روٹی کھا لو پانی نال کھا لو توڑا علی بھی تا پانی نال روٹی کھاندا او میاں میریاں بچیاں جڑا سن جاں بیٹھے ہوئے تو سادے میں نہیں میرے بھائی کی شادی پر 20,000 کی ساڑی ہونی چاہیے بھامیں گھر رالا سود دی گھن کے آوے تو گھر آلے نو گناہگار نہ کر تیری ساڑی ویکھاں یا سیدۃ النساء العالمین دا او لباس دیکھاں جڑے لباس نال بی بی دا انتقال ہویا ہے حسین دی اماں دے کرتے دے اوتے 18 سیدزادہ پیوند لگے ہوئے حسین دی اماں پیوند لا کرتا پا گئی میری بچی تینوں کیوں طریقہ نہیں آیا اللہ دا نائی وے ایویں سن دے بجائے نعرے نہ لگائے ٹائم نہیں ہے میرا نبی فرمیندہ ہے میں ایسی جات گیاں میں ویکھیا ہے کئی لوگ ہیں جنہاں دے سامنے حلال دا کھانا بھی لاتا ہے حرام دا بھی لاتا ہے انہاں دے سامنے حلال دا بھی کھانا لاتے حرام دا بھی لاتے او حلال آلے پاسے نہیں ویندے او حرام آلے پاسے ویندے ایک بندہ بھی اگر تواڈے وچوں میری گل تے عمل کر لوے میرا رب رحیم میرے اوتے راضی ہو جاسی انہاں تے راضی ہو جاسی وات سن لو اے نہ کھائے ملتان دا مولوی سپیڈ چاکھیا سانو سمجھ نہ آئی میرا نبی فرمیندہ ہے ایک پاسے حلال دا کھانا بے پاسے حرام دا کھانا حلال دا نہیں کھاندے حرام دا کھانن میں پوچھیا ہے جبریل اے کون بدبختن جبریل دیا کا تیری امت دے او بدبختن جڑے نکاح آلے عورتاں نال نہ بانے ان زنا آلے پاسے توجہ کرنے ان اپنے بیوے دے حقوق پورے نہ کرنے ان زنا آلے پاسے وینے ان وہ میں پلو چاہ کے دعا بیٹھا کرنا بھامیں جڑے مسئلہ کل بیٹھے ہو کلمہ نبی دا پڑھ دے ہو اللہ کرے تواڈے وچوں زنا حالا کوئی نہ بیٹھا ہوئے اگر بیٹھا ہوئے تو انہوں واسطہ دینا اور زنا فنائے میرا نبی فرمے دے دنیا نہ دار الجزائے نہ دار السزائے زنا کرانا بندہ اس وقت تک نہیں مردہ جب تک وہ دی عزت دا جنازہ نہ نکل جاوے عزت تار تار نہ ہو جاوے اور میرا نبی فرمے دے میں ویکھیا اور میرا عملی طور تے تجربہ ہوئے ساڑے ملتان وچ 11 پیٹرول پمپاں دا مالکہ مولانا صاحب ایک بندہ زنا وچ آیا آج بھائی گلزار نمے اڈے جرنل بس سٹینڈ تے مونگ پھلیاں دی ریڑھی لئی کھڑائے اور دی ریڑھی دے تلے لکھیا کھڑائے زنا فنا ہے زنا فنا ہے اس جوانی نو جھلو میرے پترو میرے بھائیو میرا لجپال نبی کتنا شان والا او لوگو توانو کیا پتا میرا نبی لجپال نبی با کمال نبی ویکھ کے آیا میں جاندہ تواڈے کول یورو آ جاویں تواڈا دوستیاں ودھویں دیاں تواڈے کنے انگلینڈ دا پاؤنڈ آ جاوے تواڈی دوستی ودھویں دیے تواڈے کنے امریکہ دا ڈالر آ جاوے تساں اپنی اوقات بھول ویندے ہو گندے یار تواڈے نال ایویں چمبڑ وینن جویں مقناطیس لوہے نال چمبڑے او صرف تواڈی دولت دے قبلہ پیاسے نو نہ تواڈو نال پیار نہیں کرنا اے دولت تینوں ملی ہے تا غنی بن کے گزار عرش دا خدا بھی راضی ہو سی فرش دا مصطفیٰ بھی راضی ہو سی میں توڑے بچے نو سمجھاون آیا بیٹھا ایک تقریر چ میں کیڑا کیڑا کچھ آکھاں کمی پیشی ہوئے تا مینوں معاف کر دیوائے اج میں تھوڑا جیاں پر
سب سے پہلے ویڈیوز کو دیکھنے کے لیے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کو پریس کریں